میرے پیارے نبی علیہ السلام دی ذات اقدس دے اندر رافت سی، شفقت سی، محبت سی، اللہ اکبر، مودت سی، انس سی، الفت سی۔ آمنہ دلال علیہ السلام دی سینہ پاک رؤوف رافت سی، اللہ اکبر کبیرہ۔ کنک دوسرے دی بلائی، کنک اللہ اکبر اثار، کنک سخاوت نفس۔ اللہ فرماندے نے فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ اپنی جان نالوں زیادہ بیگانے دا درد نے، بیگانے دا قلق ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے سونیا اینا دوسریاں دا قلق تے صدمہ نہ لیا کرو کہ تے تہاڈی صحت تے جان نو نقصان نہ ہو جائے۔ اللہ اکبر کبیرہ۔ احیو ہرس تے قلق تے صدمہ تے میرے پیارے نبی علیہ السلام دی سخاوت سی، جدی وجہ تو ہم سارا دن لوکاں نو جہنم تو بچانے دی فکر لے کے گلیاں بازاراں دے اندر اللہ دے دین دی دعوت دیندے سن، اے بھی جہنم تو بچ جائے، اے بھی جہنم تو بچ جائے۔ انی آخذم بحجتکم، میرے پیارے نبی علیہ السلام فرماندے نے تسی دوڑ کے جہنم دے کنارے تے جا رہے ہو، میں کولواں تو پکڑ کے پیچھے سڑدا جا رہا۔ اللہ اکبر۔ جدو دعوت سنن والا سا کوئی نہ رہندا، سارا بستی تے مکہ سو جاندا۔ آمنہ دے لال علیہ السلام پھر بھی جڑا رب دی بارگاہ چا جاندے تے لمبا قیام تے لمبا قیام قعدہ تے لمبا قعود تے لمبا سجدہ تے لمبا رکوع، لمبی نماز پڑھ دے تے لمبیاں دعاواں سجدے دے اندر اپنی امت واسطے فرماندے سن۔ اللہ اکبر کبیرہ۔ عرشاں تو آواز ہوندی ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ میرے سونے نہ جاگیا کرو، انہیں اللہ اکبر مشقت نہ کریا کرو۔ پر میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دوسرے دا بھلا چاہندے سن اپنی جان نالوں زیادہ۔ اللہ اکبر۔ اس نبی نو رون دی کی لوڑ ہے جدیاں ازواج جنتی نے، جدے صحاب جنتی ہے، جدی اولاد جنتی ہے، جدے نواسے نواسیاں جنتی نے۔ اللہ اکبر کبیرہ۔ جدے اہل بیت جنتی ہے۔ اگر درد او قلق تے روندے سن تے تیرے میرے واسطے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ اسی بھی تے دائی علام نیکی دی دعوت دین والے ساڈے اندر کسے دوسرے دا اتنا درد تے او دی ہرس تے او دی اللہ اکبر بلائی تے خیر خائی ساڈے اندر بھی ہے۔ اے بھی تے میرے مصطفیٰ دی سنت ہے۔ اللہ اکبر کبیرہ۔ او دشمن پتھر مار دے تے آپ سخاوت نفع دا مظاہرہ کر دے نے، انہاں دے پتھراں نو مسکراہٹاں نال واپس کر دے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے میرے پیارے بھائیو محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے، یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود خاک جو اور جواہر لٹائے، خوشی ساری اوروں کے غم میں بلا دی، دیا دکھ جس نے اسے بھی دعا دی۔ قید سالیاں پہ گئیاں مکے اندر تے درختاں دے پتے خان تک نوبت آ گئی۔ ابو سفیان آ کے اجے مسلمان نہیں سن، کہنے لگا سونے پہ حبیب پیغمبر نو اے محمد ان قومک قد ہلکوا فادع اللہ فیکشف عنہم۔ اے محمد صلی اللہ علیہ وسلم تسی ویکھ دے لئی تہاڈی قوم ہلاک ہو رہی ہے، قید سالیاں نال بھوک نال جڑا ہلاک ہو رہی ہے، اپنے رب کولوں دعا کیوں نہیں کردے اللہ انہاں دیاں قید سالیاں دور کر کے تے خوشحالیاں
تبدیل فرما دے، فراوانی عطا فرما دے، کشائش رزق عطا فرما دے، مال دی تونگری عطا فرما دے۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اسی طرح فوراً ہاتھ اٹھائے، اللہ دی بارگاہ دے اندر دعا کر دیتی، اللہ دی بارگاہ دے اندر التجا گزار ہوئے، آمنہ دے لال میرے مصطفیٰ دے سامنے مناجات کر دینے، خالق کائنات دے سامنے میرے مصطفیٰ مناجات کر دینے۔ کعبہ دے رب دی قسم ہے، آپ دی دعا دی قبولیت دا اثر نتیجہ نکلے ہے۔ ادھر دعا مکمل ہوئی، ادھر قحط سالیاں خوشحالیاں دے اندر بدل گئیاں۔ اللہ اکبر، آپ نے تے نہیں آکھیا میرے خون دے پیاسے ہو، میری دعوت دے من کرو، میرے قتل دے در پہ دے، ننو ہجرت دے مجبور کر رہے ہو، میرا جینا تسی اتھے مشکل کر دیتا ہے، میرے ساتھیاں نو مار دے کٹ رہے ہو، تے میں تو اڈے واسطے دعا کیوں کرا؟ اللہ دے پیارے نبی دا دل دریا دلی دا مظاہرہ کر دینے، کشادہ دلی دا مظاہرہ کر دینے، فراخ دلی دا مظاہرہ کر دینے۔ آپ سخاوت نفس دی صفت نال متصف نے۔ اللہ اکبر کبیرہ، آپ نے تے کوئی شک تے شرط وچ آڑ نہیں بنائی، تے فوری طور تے خیر خائی دے جذبے نال ہاتھ جگ کے دعا کر دیتی۔ اللہ فرماندے نے وَلَوْ كُنْتَ فَضًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم سخاوت نفس نال مالا مال، صحیح مسلم کتاب الجمعہ تو لے کے سنا رہا کہ میرے پیارے نبی دے ساتھیوں نے ایک دشمن گھیر کے لے آندے، ہے بھی اپنے قبیلے دا سردار تے ہے بھی بڑا اللہ اکبر بگڑیا تے اکھر مزاج ہے۔ اللہ تربیت نہیں نہ ہوئی سی تے سردار جو ہویا سی اجے تک مسلمان نہیں سی ہوئے، تے جناب لے آندہ مسجد نبوی دے تھامنر بن دیتا ہے۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ضیافتاں فرمائیاں، صبح دے ٹائم بھی فتر باری چو لے کے دس رہا، سویرے ناشتے وچ 8 روٹیاں کھا گیا، دوپہرے بھی 8 کھا گیا، شام بھی بول چھڈو کنیاں ہو گیاں۔ ਇਹੋ ਜੇ ਮਹਿੰਗਾਈ ਦੇ ਦੌਰ 'ਚ ਤੇ ਇੰਜ ਦਾ ਮੌਲਵੀ ਵਾਰੇ ਨਹੀਂ ਖਾਂਦਾ, ਕੈਦੀ ਕੌਣ ਰੱਖੇ? ਕਿਉਂ ਬਈ? ایک دن دے اندر 24 روٹیاں کھا گیا۔ آمنہ دلال السلام آکے فرما دینے سمامہ کی حال ہے؟ کہن لگا تو اٹھے نالو نعوذ باللہ برا چہرہ کسے دے نہیں تے مدینے نالو برا شہر کوئی نہیں۔ اکھڑ جا جواب دے دے میرے محبوب پیغمبر علیہ السلام نو کہن لگا اگر احسان کرو گے تے بدلہ دیتا جائے گا، اگر قتل کرو گے تے لا وارث نہ سمجھا دے، پیچھے بدلہ لین والے ہور بڑے نے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام مسکرا کے ٹر جاندے نے۔ دوسرے دن پھر ضیافت آپ نے فرمائی تے پھر یہی سوال تے یہی اکھڑ جا جواب۔ میرے پیارے نبی علیہ السلام دا مشفقانہ سوال تے ادا تعصبانہ جواب۔ اللہ اکبر، تیسرے دن پھر یہی سوال تے یہی جواب۔ آمنہ دلال علیہ السلام فرماندے نے تے میرے ساتھی ہوئے دیاں مشکاں کھول دیتیاں جان، انو آزاد کر دیتا جائے۔ جدو دل وچ اناد آ جائے، جدو دل وچ بغض آ جائے، حقیقت نظر نہیں آندی۔ اللہ اکبر کبیرہ، آج کنے بندے نے جڑے حقیقت تو صرف اس واسطے محروم نے کہ انہاں دے اندر حسد تے بغض تے کینہ نفرت جو انہاں تک حقیقت دی رسائی نہیں ہون دیندا۔ میرے پیارے نبی علیہ السلام نے انہوں آزاد فرما دیتا۔ جب مدینے تو باہر نکلیا تے ایک خو دے اتے جا کے ٹھنڈا پانی پیندے، آزادی دے ماحول دا سانس لیندے تے پھر فرق کرنا شروع کر دیندے۔ کہندے جڑا اللہ اکبر رویہ میں اختیار کیتا تے او دے جواب اندر جو انہاں نے اخلاق فاضلہ دا مظاہرہ کیتا۔ کعبہ دے رب دی قسم ہے اے سچا نبی ہے، دنیا دار بادشاہ نہیں۔ اگر دنیا دار بادشاہ ہوندا تے میریاں کوڑیاں کو سالیاں کدی نہ سندا۔ انی برداشت نبی دی ہو سکتی ہے، اینا اعلی اخلاق پیغمبر دا ہی ہو سکتا ہے، اینا دل دا سخی دریا دلی دا مظاہرہ کرنے والا صرف نبی ہو سکتا
رہے کسے ہور دی برداشت اینی نہیں ہو سکتی انہیں قدماتے واپس آ کے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے اللہ اکبر کبیرہ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دے نے سماما ہن تیرا کی خیال تے تجزیہ ہے کہن لگا سونیا تواڈے نالوں سونا چہرہ کسے دا نہیں تے مدینے نالوں سونا شہر کائنات وچ کوئی نہیں اللہ اکبر کبیرہ کہندے گلستان میں جا کے ہر ایک گل کو دیکھا نہ تجھ جیسی رنگت نہ تجھ جیسی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے جدو تعصب نکلیا محبت آ گئی تے ہن پوری کائنات وچوں سب نالوں سونا چہرہ لگدا ہے تے آمنہ دے لال محمد دا لگدا ہے صلی اللہ علیہ وسلم میں گزارش کر رہے ہیں میرے مصطفیٰ علیہ السلام دشمناں نال بھی آپ دا رویہ سی نا جڑا اے معاندانہ نہیں سی جابرانہ نہیں سی حاکمانہ نہیں سی آمنہ دے لال دا مشفقانہ رویہ نتیجہ بھی ویکھ لو رویہ اچھا ہوئے تے نتیجہ اچھا ہوندا ہے کیوں بھئی رویہ اچھا ہوئے تے نتیجہ اچھا ہوندا ہے اج رویے تے بگڑ گئے نے میرے شیخ محترم نے کتاب لکھی ہے نا رویے میرے حضور کے لے کے پڑھ لیا کرو رسول کریم دی سیرت ہو سکتا کوئی گل کوئی سطر اثر کر جائے زندگی چ انقلاب آ جائے اج رویے ترش ہو گئے نے اج جڑا اللہ اکبر ذہن تنگ ہو گئے نے پر آمنہ دلال جناب محمد کریم علیہ السلام سخاوت نفس نال مالا مال نے آمنہ دلال اسلام دے صحابہ دی تربیت بھی ایسے تے ہوئی ہے آمنہ دلال السلام نے ہمیشہ کشادہ دلی دا مدارہ فرمایا حدیث پاک میں چوندے آپ مسجد نبوی دے اندر تشریف فرما لے تے ساری مسجد خالی ہے میرے پیارے نبی دا ایک صحابی تے آپ دا ایک یار مسجد دے اندر داخل ہویا فتحرک لہ النبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی نے انوان دعوے کے اپنی جگہ تو حرکت مبارک فرمائی کہنے لگا سونیا المکان واز ساری جگہ تے خالی ہے مسجد تے ساری خالی ہے جگہ تے بڑی وسیع ہے تو ہٹی حرکت پاک تسی کیوں حرکت پاک فرمائی آپ دی حرکت دا انداز سی جدوں کسے نو بٹھان واسطے جگہ چھڈی دی ہے انج آپ دا انداز ہے